امام الانبیاء علیہ السلام دی پاک بارگاہ دے اندر ابو داؤد شریف پہلی جلد پڑھ کے ویکھو، مسند امام احمد بن حنبل جلد نمبر 5 پڑھ کے ویکھو، امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر حضرت فضالہ آئے، کلمہ نہیں سی پڑھیا، سونیا کلمہ پڑھاؤ صدقے جاواں مدینے دے تاجدارا، میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء تے بندے آ کے کلمہ پڑھ دے پینے نا، میرا نبی ایڈی شان دا مالک ہے، میرا نبی پتھراں ول ویکھے پتھر بھی کلمہ پڑھ لیندے نے، پتھر بھی کلمہ پڑھ لیندے نے۔ مسلمان بھائیو، امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دی بارگاہ دے اندر جناب فضالہ آئے، امام الانبیاء علیہ السلام دی بارگاہ قسمت اجاگری کیتی، عرض کیتی ودوہا دے چہرے والے آؤ، واللیل دیاں زلفاں والے آؤ، مازاغ دے کاجل والے آؤ، سونیا کلمہ پڑھاؤ۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے فضالہ تو روزہ بھی رکھنا ہے، اے فضالہ تو زکوٰۃ بھی دینی، حج بھی کرنا ہے۔ نال امام الانبیاء علیہ السلام نے فرمایا فضالہ تو نمازاں بھی پڑھنی، آکھے سونیا نمازاں والا کم بڑا اوکھا ہے یا رسول اللہ، 5 نمازاں تے پڑھیاں نہیں جے جانیاں، سونیا 5 نمازاں میرے کولوں نہیں پڑھیاں جانیاں۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا پھر عرض کر دیں سونیا نمازاں وچ کمی کر دیو، صحابی سی نا، نمازاں رب نے فرض کیتیاں تے کنیاں کیتیاں، بولو ہاں جنہاں نو بولنا آدھا، کنیاں کیتیاں، شیر نال نہیں زبان نال آکھو کنیاں نمازاں فرض نے، 5 نمازاں فرض کیتیاں اللہ نے۔ تے میں بخانا ابو داؤد شریف پڑھ کے ویکھو، مسند امام احمد بن حنبل پڑھ کے ویکھو، پوری ذمہ داری دے نال عرض کرنا امام الانبیاء دی بارے فضالہ یا سیدی یا رسول اللہ، سونیا 5 نمازاں نہیں جے پڑھیاں جانیاں۔ امام الانبیاء کریم آقا نے فرمایا فضالہ ہاتھ اگے کر کلمہ پڑھ 2 نمازاں پڑھ لویں، فضالہ ہاتھ اگے کر کلمہ پڑھ 2 نمازاں پڑھ لویں۔ جناب فضالہ جس ویلے امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر آ کے کلمہ پڑھ دے پینے، 2 نمازاں دے اتے کلمہ پہ پڑھ دے نے۔ اج کسے مولوی، کسے پیر، کسے مفتی، کسے قاضی، کسے نے غیر مسلم نو کلمہ پڑھاونا ہوئے، غیر مسلم آکھے 5 نمازاں وچوں عشاء دی نماز دے 1 سجدے دی معافی کروا دیو میں کلمہ پڑھ لواں گا، مگر شریعت کہندی بالکل جائز نہیں، حرام ہے، جائز نہیں ہے، ناجائز ہے، قطن ایسا نہیں ہو سکتا۔ صدقے جاواں آمنہ دے لال دی لجپالی تو امام الانبیاء علیہ السلام نے اپنے اختیار ورتے، فرمایا فضالہ کلمہ پڑھ لے 2 نمازاں پڑھیا کری، سونیا کیڑیاں کیڑیاں؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا 1 فجر دی نماز پڑھ لویں، 1 عصر دی نماز پڑھ لویں۔ میرے نبی نے 2 نمازاں دے اتے کلمہ پڑھایا، فرمایا کلمہ پڑھ، تے جناب فضالہ کلمہ پڑھ کے یہی آکھے انہیں نعرہ مارے انہیں صدقے جاواں ودوہا دے چہرے والے آؤ، تیرے اختیارات تو تیرے کمالات تو صدقے جاواں، یہی آکھے انہیں لجپال نبی میرا کملی والا غم خار ویے من ٹھارویے غم خار ویے من، پڑھ لو لجپال نبی میرا کملی والا غم خار ویے من ٹھارویے جی غم خار ویے من، اے اللہ دے خزانے دا سونا مالک ویے مختار ویے، اللہ دے خزانے دا سونا مالک ویے اے میرا نبی ہوئے خدا دی خدائی دا بادشاہ میرا نبی بن کے آیا، مدینے دے تاجدار نو اللہ نے با اختیار نبی بنا کے کلے آئے، میرا نبی با اختیار نبی بن کے آیا ہے۔ پوچھ نہ جڑا دے نبی کول ہے کچھ نہیں، ہو دے سر تے قرآن رکھ کے پوچھ، پاویں ایڈا ہوئے جڈا مرضی ہوئے انہوں پوچھ، اے قرآن تیرے سر تے تارنے دس کہ کیڑی طاقت جدے نال فضالہ نو میرے نبی نے 2 نمازاں دے اتے
فرمایا فضالہ دو نمازاں، فرمایا میں کہہ رہا ہاں میرے تو بعد کوئی یہ گل کرے گا بھی نہیں اور کسے نو کرے گا بھی نہیں، میں کہہ رہا تیرے آستے آ اور کسی آستے نہیں۔ فرمایا تو دو ہی نمازاں پڑھ، آ کلمہ مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا پڑھ۔ اختیار ہے کہ نہیں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم؟ بولو سرکار دا اختیار ہے کہ نہیں؟ جیڑا مولوی نہ مننے کنوں پھڑ کے اتھے لے آؤ، وکھاؤنا میرا کام ہے، مناؤنا نہیں، مناؤن دا ٹھیکہ آسانی لیا۔ حدیث نہ ہوئے زبان کٹاؤن واسطے تیار ہاں، ماں دی گودے نہیں، داتا صاحب دے قدمہ دا سہارا لے کے ممبر نبوی دے گل پہ کرنا ماں۔ ابو داؤد شریف پڑھ کے دیکھو، مسند امام احمد بن حنبل پڑھ کے دیکھو، دیگر کتابہ دے اندر ہے رسول عربی علیہ السلام نے فرمایا فضالہ دو نمازاں پڑھی یا مصطفیٰ دا کلمہ پڑھ۔ پتہ چلیا شریعت تے میرے نبی امام الانبیاء نو اینا اختیار ہے جان جدے واسطے جیڑی چیز مرضی جائز کر دین، جدے واسطے جیڑی چیز مرضی جائز کر دین۔ اللہ اکبر، یہ ہے مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا مقام، میرے نبی دا اختیار۔ میں تو بھنے کیڑے چول نو نبی منی پھرنے، او لولے لنگے کانے مرزے قادیانی نو نبی مننے آئی، وہ دے گل واقعی کوئی اختیار نہیں۔ جے آمنہ دے لال دی گل کریں تے میرے نبی جے کائنات چاہیا ہی کوئی نہیں۔ بولو نا میرے نبی جے کائنات آنکھوں کو ڈٹ کے میرے نبی جے کائنات وچ آیا ہی کوئی نہیں۔ رب کعبہ دی قسم اسی او نبی دا کلمہ پڑھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جڑے نبی مصطفیٰ جان رحمت کل بھی جنہ دا راج سی، اج بھی جنہ دا راج ہے، قیامت والے دن بھی جنہ دا راج ہوئے گا تے جنہ دے سر تے ختم نبوت دا